بسم اللہ الرحمن الرحیم۔ میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام تے رب دا قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والےو، اے دنیا تے ایک کھیل تماشائے، اے دنیا تے عارض ٹھکانائے۔ اللہ اللہ دنیا دے اُتے کیویں رہنا ہے، اس دنیا دی زندگی نو کیویں گزارنا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر بلے ویکھو، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگر چاندے تے سیدہ خدیجہ دے مال وچوں کوئی اپنا سونا محل بنا سکدے سن، اپنی سونی کوٹھی بنا سکدے سن، لیکن قربان جاواں میرے محبوب پیغمبر دیاں اداماں تو میرے نبی نے دنیا نو پسند نہیں کیتا، میرے نبی نے رب نو پسند کیتا ہے۔ اس واسطے میرے محبوب پیغمبر نے دنیا نال محبت نہیں کیتی۔ اللہ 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 میں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما تمام قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت ہے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں جتھے تک آواز پہنچ رہی ہے سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے مل بیٹھنے نو اجدہ فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے سارے واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے میرے پیارے بھائیو ربیع الاول دا آخری جمعہ ہے اس جمعے دے اندر بھی میں چاہنا کہ اپنے محبوب پیغمبر دیاں محبوب اداماں دا تذکرہ کریں تسی مسلسل پچھلے 3 جمعے نبی پاک علیہ السلام دی سیرت دے حوالے نال سماعت فرما چکے ہو دعا کرو کہ اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک سانو حضور دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے میرے پیارے بھائیو میرے محبوب پیغمبر علیہ السلام
دنیا تے آ کے تے دنیا دا مال اکٹھا نہیں کیتا، دولتاں اکٹھیاں نہیں کیتیاں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم چاندے تے بڑے بڑے محلات بنا سکدے سن، بڑیاں کوٹھیاں تے بنگلے بنا سکدے سن، دنیا دا بہت بڑا مال، دنیا دا بہت بڑا خزانہ تے دولتاں تے بینک بیلنس جمع کر سکدے سن، لیکن میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے انہاں ساریاں چیزاں تو دور رہ کے امت نو سبق دیتا ہے۔ اے امتیو، تسی دنیا تے آئے ہو، اللہ نے تو انہوں زندگی دیتی ہے، تے اس زندگی تو فائدہ اٹھاؤ، یعنی اللہ دے والے رجوع کرو، اللہ دی طرف توجہ اور دھیان کرو، اور دنیا والے انی توجہ نہ کرو، دنیا والے اتنا خیال نہ کرو۔ اللہ اللہ، میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام دے بعض رشتہ دار اور بعض لگدے اور قریبی اتنے مالدار سن، اللہ نے انہوں نے مال عطا کیتا ہویا سی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم چاندے تے ان اپنے قریبی امیر تے مالدار رشتہ داران دی وجہ تو خود بھی آپ بہت بڑا مال اکٹھا کر سکتے سن۔ اللہ اللہ، سب تو پہلے میں آپ دی پیاری بیوی سیدہ خدیجہ دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ اللہ، مکے دے اندر جڑے مشہور تاجر سن، مالدار سن، اونا دے اندر ایک نام سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ داوی سی، تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جس ویلے بیوی بنی تے سارا مال حضور دے قدمہ تے قربان کر دیتا، تے میرے محبوب پیغمبر نے سیدہ خدیجہ دا مال دنیا واسطے استعمال نہیں کیتا، اپنی ذات واسطے استعمال نہیں کیتا، میرے محبوب پیغمبر نے سارے دا سارا مال استعمال کیتا تے اللہ دے دین واسطے استعمال کیتا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے ایک روپیہ بھی اپنی ذات واسطے اکٹھا نہیں کیتا، سبحان اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ دا قرآن بیان کر رہا ہے، فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ۔ میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام تے رب دا قرآن نازل ہویا، اللہ فرمان دے نے کائنات دے رہنا لیو، اے دنیا تے ایک کھیل تماشائے، اے دنیا تے عارض ٹھکانائے، اللہ اللہ دنیا تے یوتے کمیں رہنے، اس دنیا دی زندگی نو کمیں گزارنا ہے۔ اللہ فرمان دے نے میرے محبوب پیغمبر بلے ویکھو، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگر چاندے تے سیدہ خدیجہ دے مال وچوں کوئی اپنا سونا محل بنا سکدے سن، اپنی سونی کوٹھی بنا سکدے سن، لیکن قربان جاواں میرے محبوب پیغمبر دیاں ادامتوں میرے نبی نے دنیا نو پسند نہیں کیتا، میرے نبی نے رب نو پسند کیتا ہے، اس واسطے میرے محبوب پیغمبر نے دنیا نل محبت نہیں کیتے۔ اللہ اللہ، میں قربان جاواں میرے محبوب پیغمبر دا ایک اور بڑا قریبی رشتہ دار، بڑی پیاری ہستی ہے جدا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، بڑا اللہ نے مال عطا کیتا ہے، بڑیاں دولتاں عطا کیتیاں، تے حضرت ابو بکر صدیق نے میں سب کچھ لیا کہ میرے نبی دے قدمہ تے قربان کر دیتا۔ میں قربان
قربان جاواں میرے محبوب پیغمبر اگر چاہندے تے حضرت ابو بکر صدیق دے پیسیاں وچوں مال وچوں اپنی ذات واسطے استعمال کر سکدے سن، لیکن قربان جاواں میرے محبوب پیغمبر نے سارے دا سارا مال استعمال کیتا ہے تے رب دے دین واسطے استعمال کیتا ہے، سارے دا سارا مال خرچ کیتا ہے تے رب دے دین واسطے خرچ کیتا ہے، اپنی ذات اتے ایک روپیہ بھی خرچ نہیں کیتا۔ اللہ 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 کیوں؟ میرے محبوب پیغمبر نو دنیا پسند نہیں سے، میرے محبوب پیغمبر نو رب پسند سے، سبحان اللہ۔ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا، اللہ فرماندے نے کائنات دے رہنا لیو اے جڑی دنیا دی زندگی ہے نا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ، اے جڑی دنیا دی زندگی ہے اے تے ایک کھیل تماشائے، وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ، تواڈے واسطے آخرت ٹھکانا، تواڈے واسطے بہترین ٹھکانا آخرت دا ٹھکانا ہے، تواڈے واسطے بہترین زندگی آخرت دی زندگی ہے۔ فرمایا افلا تتقون، او دنیا پیچھے پہنا لیو اللہ کلوں کیوں نہیں ڈر دے، سبحان اللہ۔ میں قربان جاواں ایک موقع تے نا حضرت ابو بکر صدیق نے گھر دے سارے سامان نو لے آکے میرے محبوب پیغمبر دے سامنے رکھ دیتا۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر اگر چاندے تے اس مال وچوں اپنی ذات واسطے کچھ استعمال کر سکدے سن، اپنے گھر نو سجا سکدے سن، اپنے گھر نو پھبا سکدے سن، چار دیواریاں تے جناب والا عمارت تے بلڈنگاں مضبوط کر سکدے سن، لیکن میرے محبوب پیغمبر نے ایک روپیہ بھی اپنی ذات واسطے استعمال نہیں کیتا۔ اللہ اللہ اللہ، غور کرنا توجہ کرنا، حضرت ابو بکر صدیق نے اس ویلے جڑا مال لے آکے نبی دے قدمہ تے رکھیا کم از کم 4000 درہم دی مالیت دا سامان سی اس دور دے اندر، تے میرے محبوب پیغمبر نے ایک روپیہ بھی اپنی ذات واسطے استعمال نہیں کیتا۔ کیوں؟ میرے نبی دنیا نو پسند نہیں کر دے، میرے نبی تے رب نو پسند کر دے نہیں، رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا۔ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ۔ اللہ اللہ اللہ، غور کرنا توجہ کرنا۔ میں چاہنا اس جمعے اندر بھی محبوب نبی دیاں محبوب ادامہ بیان کراں، سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے، ایک میرے محبوب پیغمبر دا اور بڑا قریبی یار قریبی رشتہ ہے جدا نام ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ۔ کلا مال نہیں اے تے جان بھی میرے نبی تے قربان کرن والے سن، میرے نبی دے یار، اور حضرت عثمان بڑے مالدار میرے نبی دے صحابی، میرے نبی دے دوہرے دماد بھی سن۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر چاندے تے حضرت عثمان دے مال وچوں کچھ مال لے کے اپنے واسطے جناب والا اے بلڈنگاں تے کوٹھیاں بنا لیندے، پلاٹ خرید لیندے، میرے محبوب پیغمبر زمیناں دے مالک بن جاندے۔ اللہ پتہ تو انو حضرت عثمان کنے مالدار سن، سبحان اللہ۔ ایک جنگ دے موقع تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے 5.5 کلو سونا میرے محبوب پیغمبر دے پیراں تے نچھاور کر دیتا۔ جنگ تبوک دا موقع ہے، اللہ اللہ اللہ، 5.5 کلو سونا اے 550 اللہ اللہ تولے سونا بندا ہے۔ تے میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے اتنے بڑے سونے وچوں اللہ اللہ کوئی ایک تولہ بھی اپنے واسطے نہیں رکھیا، سارے دا سارا سونا رب دے دین واسطے خرچ کر دیتا ہے۔ اللہ اللہ ہون دے دور دے حساب نال چلو تھوڑے تو تھوڑی قیمت 1 لاکھ روپیہ بھی لگا لئیے، اللہ اللہ تولے دی قیمت 1 لاکھ روپیہ دا اندازہ لگائیے تے 5.5 کروڑ قیمت بن دیئے اس سونے دے، جڑا سونا حضرت عثمان نے میرے نبی دے واسطے
واسطے وقف کیتا میرے محبوب پیغمبر نے سونے وچوں ایک ذرہ بھی اپنے واسطے خرچ نہیں کیتا کیوں میرے نبی دنیا پسند نہیں کر دے میرے نبی رب نو پسند کر دے نے اور ربیع الاول دے مہینے دا آخری جمعہ میرے محبوب پیغمبر دیاں محبوب اداواں نال پیال کر لو میرے نبی دیاں اداواں نال محبت کر لو میرے محبوب پیغمبر دے طریقیاں نال محبت کر لو میرے محبوب پیغمبر نے سانو دنیا دیاں محبتاں نہیں دتیاں میرے نبی نے سانو سونے اللہ دیاں محبتاں دتیاں نے سبحان اللہ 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 رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ اللہ اللہ جامعہ مسجد مرد غیور نمازیہ میرے محبوب پیغمبر دیاں اداواں نال پیار کر لے میرے محبوب پیغمبر دے صرف رشتہ داری امیر نہیں سی میرے محبوب پیغمبر دے کئی عام صحابہ بھی بڑے امیر سن بڑے پیسے والے سن بڑے مال والے سن بڑیاں دولتاں والے سن میں قربان جاواں ایک میرے محبوب پیغمبر دا صحابی ہے جدا نام حضرت زبیر بن عوام آکھو رضی اللہ تعالیٰ عنہ زبیر بن عوام میرے محبوب پیغمبر دا صحابی ہے پتہ ہے کتنا مالدار ہے حضرت زبیر بن عوام دے 1000 غلام سن کنے 1000 غلام سن تے حضرت زبیر بن عوام نے اعلان کیتا ہویا سی 1000 غلام ہر روز مزدوری کرنگے اینا دی جنی بھی مزدوری بنے گی میں سارے دے سارے پیسے محبوب دی چولی وچ پا دیا کرانگا ہر روز اتنے پیسے میرے محبوب پیغمبر دے کھولے آیا کر دے سن لیکن میرے محبوب پیغمبر نے انہا پیسیاں وچوں اپنی ذات واسطے استعمال نہیں کیتا کیوں میرے نبی دنیا نو پسند نہیں سن کر دے میرے نبی تے رب نو پسند کر دے سن فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ اللہ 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 کائنات دے رہنا لیو توجہ کرے آجے وہ جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جاندے نے مدنی دا جس دم ذکر ہوندے مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جاندے نے جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دیو تر جاندے نے اور بڑا پیارا جملہ آ گیا مدنی دے نقش قدم اتے جڑا ایک واری ٹر پیندائے مدنی دے نقش قدم اتے محبوب نبی دے نقش قدم اتے جڑا ٹر پیندائے محبوب دے نقش قدم اتے جڑا ایک واری ٹر پیندائے رب پیار انہوں انج کر دائے کہ او دے سارے گناہ جھڑ جاندے نے رب پیاریوں نو انج کر دائے کہ او دے سارے گناہ جھڑ جاندے نے رب پیار انو انج کر دائے کہ او دے سارے گناہ جھڑ جاندے نے جڑے لڑ لگ جاندے نے آقا دے جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دے او تر جاندے نے مدنی دا جس دم ذکر ہوندے
مدنی دا جس دم ذکر خوندے دل مومنہ دے ٹھر جاندے نے اللہ اللہ اور بڑا پیارا جملہ آ گیا میرے آقا دے سونے حجرے نو رب جنت دا ٹکڑا بنایا ہے میرے آقا دے سونے حجرے نو رب جنت دا ٹکڑا بنایا ہے میرے آقا دے سونے حجرے نو رب جنت دا ٹکڑا بنایا ہے رب جنت دا ٹکڑا بنایا ہے میرے آقا دے سونے حجرے نو رب جنت دا ٹکڑا بنایا ہے او سمجھو جنت جان دے نے جڑے آقا دے گھر جان دے نے او سمجھو جنت جان دے نے جڑے آقا دے گھر جان دے نے جڑے لڑ لگ جان دے نی آقا دے سو رب دیو تر جان دے نے مدنی دا جس دم ذکر خوندے مدنی دا جس دم ذکر خوندے دل مومنہ دے ٹھر جان دے نے اللہ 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 غور کرنا توجہ کرنا وہ کی گل کریے اونا یاراں دی جنہ تک کے آئے کملی والے نو کی گل کریے اونا یاراں دی کی گل کریے اونا یاراں دی جنہ تک کے آئے کملی والے نو سر رکھ کے آپ دے قدماتے ہس دے مر جان دے نے سر رکھ کے آپ دے قدماتے ہس دے مر جان دے نے جڑے لڑ لگ جان دے نے آقا دے سو رب دیو تر جان دے نے او کائنات دے رہنا لیو میرے محبوب پیغمبر دیاں اداواں نال پیار کرو میرے نبی نے دنیا نو پسند نہیں کیتا میرے نبی نے رب نو پسند کیتا ہے سبحان اللہ میرے محبوب پیغمبر دے رشتہ دار بھی بڑے امیر سن میرے محبوب پیغمبر دے کچھ یار بھی بڑے امیر سن لیکن قربان جاواں میرے محبوب پیغمبر نے نہ رشتہ داران دا مال اپنی ذات واسطے خرچ کیتا نہ اپنے صحابہ دا مال اپنی ذات واسطے خرچ کیتا میرے نبی نے اے مال خرچ کیتا ہے تے رب دے دین واسطے خرچ کیتا ہے کیوں میرے نبی دنیا پسند نہیں سن کر دے میرے نبی رب نو پسند کر دے سن اللہ اللہ تائیں تے میرے محبوب پیغمبر پتہ ہے کی فرمایا کر دے سن اے مسلم شریف دے اندر حدیث سے حضرت ابو ہریرہ راوی نے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم اجعل رزق آل محمد قوتا میرے محبوب پیغمبر دعاواں کریا کر دے سن اللہ اللہ مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے میرے نبی دعاواں کریا کر دے سن رب اگے رب سونیا محمد دے گھرانے نو گزارے مطابق مال دیویں سبحان اللہ صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر فرمایا کر دے سن اللہ میرے خاندان نو میری فیملی نو میرے گھر والیانو میرے گھر دی چار دیواری اندر رہن والیانو اللہ اونا ایک مال چاہی دے جدے نال گزارا ہو جاوے جدے نال دو ٹیم دی روٹی مل جاوے میں قربان جاواں یہ دعاواں میرے نبی نے کیوں کی تیاں نے کیونکہ میرے نبی دنیا نو پسند نہیں سن کر دے میرے نبی تے رب نو پسند کر دے سن میرے نبی دیاں یا دامانال پیار کر لو او کائنات دے رہنا لیو تائیں تے رب دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وَمَلْ حَيَاتُ الدُّنْيَا إِلَّا لعب ولهو وللدار الآخرة خير للذين يتقون أفلا تتقون
اللہ اللہ اللہ. آئیے ذرا توجہ کیجئے، میں عرض کرنا چاہنا میرے محبوب پیغمبر نے رب اگے دعاواں منگیاں. اللہ سونیا مینوں بہتا مال نہیں چاہیدا، مینوں بہتیاں دولتاں نہیں چاہیدیاں. ہائے اللہ میں قربان جاواں تیرے نبی دیاں یاداواں تو. اج دنیا دے اندر ویکھو نا بڑے بڑے نیک لوگ نظر آؤن گے، بڑے بڑے جناب والا بڑے بڑے تہجد گزار نظر ہون گے، بڑے بڑے دنیا تے شب زندہ دار نظر ہون گے، مگر کوئی ایک بھی ایسا نظر نہیں ہوندا جڑا اے نہ کہندا ہووے کہ اللہ سونیا مینوں مال چاہیدا ہے، مینوں دولتاں چاہیدیاں نے. نیکی اپنی تھاں تے مگر ہر بندہ رب کولوں مال بھی منگدا ہے، اے کوئی حرج نہیں رب کولوں مال منگنا. لیکن میں آنا میرے نبی دیاں یاداواں کنیاں پکیزاں نے. میرے نبی نے مال نو پسند نہیں کیتا، میرے نبی نے تے رب ذوالجلال نو پسند کیتا ہے. سبحان اللہ. تائیں تے میرے محبوب پیغمبر فرمایا کر دے سن اللہ اللہ. ترمذی شریف دے اندر حدیث پاک موجود ہے. انس بن مالک رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے بارے حضرت انس دیاں گواہیاں سن لو. میرے نبی دیاں دعواں کنیاں سونیاں. میرے محبوب پیغمبر فرماندے نے اللہ سونیا مینوں زندہ رکھی تے مسکیناں دے اندر. اللہ سونیا مینوں موت آوے تے مسکیناں دے اندر. اللہ مینوں زندہ رکھی تے ماڑیاں تے غریباں دے اندر. اللہ مینوں موت آوے تے ماڑیاں تے غریباں دے اندر. واشرنی اے اللہ سونیا قیامت والے دن جدوں تو مینوں اٹھاویں تے اودوں بھی میرے سجے کھبے مسکین بندے ہونے چاہیے نے، تیرے ماڑے بندے بہتے ہونے چاہیے نے. اللہ اللہ امیشہ فرماندیاں نے میں عرضہ کیتیاں لما یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ دے محبوب پیغمبر جی تسی انج دی دعا کیوں پہ کر دے ہو کہ اللہ سونیا مینوں اٹھاویں وی تے مسکیناں دی صف وچوں. میرے نبی نے فرمایا عائشہ نی میری پیاری عائشہ، نی میری پیاری بیگم، نی میری پیاری بیوی، نی میری پیاری زوجہ، نی میری پیاری بیوی میری عائش تو نہیں جانتی رب نے مینوں وحی کر کے دسیا ہے کہ امیر بندیاں دی نسبت جڑے ماڑے ماڑے ہونگے او 40 سال پہلے جنت اندر چلے جانگے. اس روایت دے مطابق 40 سال تے ایک روایت دے اندر لکھیا 500 سال 500 سال جڑے غریب بندے نے او امیران نالو جنت اندر پہلے چلے جانگے. میرے نبی دیاں یاداواں میرے محبوب پیغمبر دنیا پسند نہیں کر دے، میرے نبی تے رب نو پسند کر دے نے. تائیں تے میرے محبوب پیغمبر نے رب کولوں مال نہیں منگیا، رب کولوں دین منگیا ہے. رب کولوں مال نہیں منگیا، رب کولوں شکر دی طاقت منگیے. رب کولوں مال نہیں منگیا، رب کولوں ذکر دی طاقت منگیے. رب کولوں مال نہیں منگیا، رب کولوں دین دیاں ترقیاں منگیاں نے. رب کولوں مال نہیں منگیا، رب کولوں قرآن دی جناب والا روشنی منگیے. میں قربان جاواں میرے محبوب پیغمبر دے امتیا اج تمہیں راتانوں کھڑیا ہو کے جتھے مال منگنے اتھے دین دیاں خدمتاں بھی منگ لہیاں کر. جتھے راتی کھڑا ہو کے جتھے جناب والا دعاواں دی اندر رب کولوں مال تے دولتاں دا سوال کر رہے اتھے رب کولوں دین دیاں سر بلندیاں دا بھی سوال کریا کر، دین دیاں لذتاں تے مٹھاس دا بھی سوال کریا کر، ایمان دی چاشنی دا بھی سوال کریا کر. اللہ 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 میرے محبوب پیغمبر دیاں آدھاں
اداواں نال پیار کر لو اے ربیع الاول دے مہینے دا آخری جمعہ نبی پاک دیاں اداواں دسنا چاہنا میرے نبی پاک علیہ السلام رب کولو چاندے تے مال منگ سکدے سن لیکن میرے نبی نے مال کیوں نہیں منگیا کیونکہ میرے نبی مال نال پسند پیار نہیں کر دے میرے نبی تے عرشاں والے رب ذوالجلال نال پیار کر دے نے سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ سبحان اللہ آئیے ذرا غور کیجئے میں عرض کرنا چاہنا میرے محبوب پیغمبر دنیا تو کتنی بے رغبتی کر دے سن میرے نبی دیاں اداواں کنیاں سونیاں سن میرے محبوب پیغمبر دیاں اداواں کنیاں نرالیاں سن اما عائشہ کو پوچھو رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ کو پوچھو رضی اللہ تعالی عنہ حضرت انس کو پوچھو رضی اللہ تعالیٰ عنہ اللہ بخاری شریف دے اندر موجود ہے حضرت ابو ہریرہ راوی نے انا ابی ہریرہ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا صحابی ہے حضرت ابو ہریرہ فرماتے نے نبی پاک نے فرمایا لو کان لی مثل احد ذہبا میرے محبوب پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے کائنات دے رہن آلیو سونے نبی دیاں سونیاں اداواں سن لو میرے محبوب پیغمبر نے فرمایا اگر احد پہاڑ دے برابر میں محمد کل سونا ہوئے اللہ اللہ لکھ وار درود پڑھو میرے اس نبی تے کروڑ وار درود پڑھو اس محبوب پیغمبر تے آکھو صلی اللہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہن آلیو میں دنیا اکٹھی کرن نہیں آیا میں تیرا بدا پیار اکٹھا کرن آیا میں مال اکٹھا کرن نہیں آیا میں تیرا بدیاں رحمتاں اکٹھیاں کرن آیا میں دنیا دیاں دولتاں اکٹھیاں کرن نہیں آیا میں تیرا بدے فضل و کرم سمیٹن آیا اللہ اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اگر میرے کل احد پہاڑ دے برابر بھی سونا ہوئے احد پہاڑ دے برابر 12 کلومیٹر یا 13 کلومیٹر لمبا پہاڑ احد پہاڑ اللہ اللہ اتنا بڑا بھی میرے کل سونے دا جناب والا ڈھیر ہوئے تے میرے نبی فرماندے نے میں پسند نہیں کردہ کہ 3 دنہ تو زیادہ دن میرے کول موجود روے بلکہ میں تے اے پسند کرنا کہ 3 دنہ تو پہلے اے سارا مال میں رب دے راتے قربان کر دے ماں اللہ اللہ دے راتے وقف کر دے ماں میرے محبوب پیغمبر علیہ السلام سانو کی دین آئے نے سانو رب دا پیار دین آئے نے سانو مال دا پیار دین نہیں آئے سانو دنیا دا پیار دین نہیں آئے میرے محبوب پیغمبر نے اے گلاں کیوں کیتیاں نے کیونکہ میرے نبی سونے نال پیار نہیں کر دے مال نال پیار نہیں کر دے میرے نبی دنیا نال پیار نہیں کر دے میرے نبی تے دنیا دے رب نال پیار کر دینے اللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہے نالیو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ شمع توحید جلانے کے لیے آپ آئے اور بزم کونین سجانے کے لیے آپ آئے
عبد و معبود میں صدیوں سے کوئی رشتہ نہ تھا، ایسے بچڑوں کو ملانے کے لیے آپ آئے۔ اللہ اللہ کائنات دے رہنا لیو، میرے محبوب پیغمبر سانو رب نال ملاؤن آئے نے، میرے نبی سانو اللہ دا پیار دین آئے نے، مال دا پیار دین نہیں آئے۔ رب دا قرآن سچا نیاں، رب دا قرآن سچا فرمایا انما الحیا وما الحیات الدنیا الا لعب ولہو وللدار الآخرۃ خیر للذین یتقون افلا تعقلون۔ ایک بار اچھی کہہ دو سبحان اللہ اللہ اللہ۔ اب بخاری شریف دے اندر لکھے ہے کہ میرے محبوب پیغمبر دے گھر دا نقشہ کی سی، سبحان اللہ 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 اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے، میرے تیرے محبوب پیغمبر دا ایک صحابی ہے، وہ دی زیارت کرنے والا، ایک میرے محبوب پیغمبر دے صحابی دی زیارت کرنے والا حضرت داود بن قیس رحمت اللہ علیہ، جنہوں تابعی کیا جاندہ ہے۔ اللہ اللہ وہ بیان کر دینے کائنات دے رہنا لیو، میں محبوب پیغمبر دے گھران دی زیارت کیتی ہے، میں محبوب پیغمبر دے کمرے تے حجرے ویکھے نے، میں محبوب پیغمبر دے گھر دی حالت ویکھیے۔ پوچھن والے نے پوچھے حضرت جی پھر نقشہ بیان کر دیو، انہوں نے نقشہ بیان کیتا۔ ایک گل چل دی امام بخاری تک پہنچ گئی، امام بخاری نے اپنی کتاب اندر نقل کر لیا۔ پھر جناب والا صحیح بخاری رب نے انہوں شرف بخشے آئے، میں نو انج لگتا ہے جنی دیر تک رب دا قرآن باقی روے گا انی دیر تک بخاری دیاں حدیثاں باقی رہن گیاں۔ 16-17 سال دی محنت امام بخاری نے حدیثاں اکٹھیاں کیتیاں نے۔ اللہ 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 میں قربان جاواں، حضرت داود بن قیس کہندے نے اے کھجوراں دیاں چھڑیاں دے نال بنیا ہویا چھپرا، اے میرے محبوب پیغمبر دے گھر دا نقشہ ہے تے 4 دیواری واسطے میرے نبی نے باہر دے سائیڈ تے ٹاٹ لٹکائے ہوئے نے۔ اللہ اللہ کوئی 10 یا 12 فٹ دا کمرہ ہے میرے نبی دا ایک گھر، کوئی 10 یا 12 فٹ دا کمرہ ہے تے اینا ایک کی اگے سہنے، اس تو زیادہ میرے نبی دا گھر کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اے ہے میرے محبوب پیغمبر دا گھر، ایک کھجوراں دیاں چھڑیاں نل میرے نبی نے گھر کیوں بنایا ہے؟ اے ٹاٹ جناب والا میرے محبوب پیغمبر نے کیوں لٹکائے نے؟ کیونکہ میرے محبوب پیغمبر دنیا پسند نہیں کر دے، میرے نبی تے رب نو پسند کر دے نے۔ میرے محبوب پیغمبر چاندے تے دنیا تے مال کٹھا کر سکدے سن، دولتاں کٹھیاں کر سکدے سن، اللہ اکبر کبیرہ، لیکن میرے محبوب پیغمبر نے اے دنیا دے مال نال محبتاں نہیں کیتیاں، امت نو پیغام دیتا ہے اوہ امتیو میں محمد توانو رب نال ملان آیا وا۔ اللہ اللہ میری زندگی نو ویکھو، اور میری سیرت نو ویکھو، میری حیات نو ویکھو، میرے گھر نو ویکھو، میرے حجرے نو ویکھو، میری 4 دیواری نو ویکھو، میرے رہن سہن نو ویکھو، میری خوراک نو ویکھو۔ اما عائشہ فرماندیاں نے کہ مصطفیٰ دے گھرانے نے 3 دن لگاتار کدی رج کے کھانا نہیں کھادا۔ اللہ اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم محبوب پیغمبر دے اہل بیت نے نبی پاک دے گھر والیاں نے مسلسل 3 دن کدی رج کے کھانا نہیں کھادا، کھانا میسر نہیں ہویا۔ میرے محبوب پیغمبر نو اے اداواں میرے نبی دیاں سونیاں سونیاں میں اج کیوں پیا بیان کردہ ماں، میں دسنا چاہنا میرے محبوب پیغمبر نو دنیا نال پیار نہیں، میرے نبی نو تے رب نال
نال پیارے سبحان اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہے نالیو ترمذی شریف دے اندر ایک حدیث سنو تے اپنا ایمان تازہ کرو انس بن مالک رضی اللہ عنہ قال کان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا یدخر شیئا لغدن میرے محبوب پیغمبر دے بارے حضرت انس نبی پاک دا صحابی گواہیاں دے رہے ہیں جڑا حضرت سفر دا میرے محبوب پیغمبر دا یارے حضرت انس میرے نبی دے گھر دا غلام چھوٹا جیا بچہ سے 10 سال غلامیاں کیتیاں میرے نبی دے گھر دے اندر 10 سال دا عرصہ گزاریا میرے نبی دے لیلو نہار ویکھے میرے نبی دی خوراک ویکھے اوہ امتیا آج اپنی خوراک دا تے میرے نبی دی خوراک دا کدی موازنہ کریا کر کدی جناب والا تجزیہ کریا کر حضرت انس فرماندے نے ساری زندگی ایک باری بھی انج نہیں ہویا کہ میرے نبی نے اگلے دن واسطے کدی کھانا جوڑ کے رکھیا ہوئے میرے نبی نے آن والے دن واسطے کدی کوئی چیز ذخیرہ کیتی ہوئے اللہ اللہ آج مہاڑے تو مہاڑا بھی امتی سال نہیں تے 6 مہینیاں دیتا گندم کٹھی کر لیندائے ذخیرہ کر لیندائے مہینے واسطے تے آٹا خرید لیندائے 15 دنہ واسطے تے آٹا خرید لیندائے ہفتے واسطے تے آٹا خرید لیندائے اور میں سلام کرا تیرے محمد نو صلی اللہ علیہ وسلم میں سلام کرا میرے تیرے پیر نو جنہیں ساری زندگی اگلے دن واسطے صرف ایک دن واسطے بھی کھانا جوڑیا آٹا جوڑیا گندم نہیں جوڑی آٹا نہیں جوڑیا اللہ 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 کہنا دے رہے نہ لیو میرے محبوب پیغمبر نے اے اداواں کیوں دیتیاں نے کیونکہ میرے نبی دنیا نال پیار نہیں کر دے میرے نبی تے رب نال پیار کر دے نہیں اللہ اللہ گل بڑی پیاری آگئی اے میرے تیرے محبوب پیغمبر دی پیاری بیوی سیدہ عائشہ امی عائشہ سلام اللہ کے تعالیٰ علیہا میرے محبوب پیغمبر دی پیاری بیوی ہے او فرماندیاں نے او نبی دے امتیو آج توانو میں دساں کہ نبی دنیا چھوڑ کے گئے تے گھر دے اندر کننا کھانا چھوڑ کے گئے نبی دنیا چھوڑ کے گئے تے گھر دے اندر کننی روٹی چھوڑ کے گئے کننا آٹا چھوڑ کے گئے اللہ اللہ او نا عائشہ کل پچھو نا عائشہ فرماندیاں نے او کائنات دے رہے نالے ہو میرے محبوب پیغمبر جس ویلے دنیا تو تشریف لے گئے تے میرے گھر دے اندر یعنی نبی دے گھر دے اندر اللہ اللہ سوائے تھوڑے جے جماعتوں اور گھر دے اندر کھاننو شے کوئی نہیں سے کھاننو اور کوئی چیز کوئی نہیں سے صرف تھوڑے جے جاؤں موجود سن نبی پاک دیاں رحمتاں تے برکتاں دا نتیجہ سے جدوں بھی منو بھوک لگنی میں انہاں جواں وچوں کڈ کے روٹی پکا کے کھا لینی بڑے مہینے گزر گئے اللہ اللہ میں روٹی تے کھاندی رہی مگر نبی پاک دے او چھوڑے ہوئے جواں دی برکت نہ مکے ایک دن میرے دل اندر خیال آیا میں جوں کڈ کے بخاری دے اندر حدیث ہے ایک دن میرے دل اندر خیال آیا اے میں جوں کڈ کے ذرا تولاں تے صحیح ذرا ناپاں تے صحیح اے جوں کتنے نے اللہ اکبر کبیرہ عائشہ فرماندیاں نے جدوں میرے کولے غلطی ہو گئی میں جوں تولے اوہ تھوڑے جے جوں سن تے جدوں میں جوں تولے تے برکتاں اٹھ گئیاں اس تو بعد جوں ختم ہو گئے سبحان اللہ میں عرض کرنا چاہنا میرے محبوب پیغمبر دنیا تو جناب والا تشریف لے گئے تے اپنی وراثت دے اندر
میرے محبوب پیغمبر دا ایک اور صحابی ہے وہ بیان کردہ ہے نبی پاک دنیا تے درہم چھوڑ کے نہیں گئے نبی پاک دنیا تے دینار چھوڑ کے نہیں گئے اللہ واللہ صرف اپنی ایک سواری چھوڑ کے گئے جدے اتے نبی پاک سواری فرمایا کر دے سن یا او تھوڑی جی زمین چھوڑ کے گئے جس زمین دے وچوں میرے نبی مسافران تے مجاہدان دی خدمت کر دے سن سبحان اللہ کائنات دے رہنا لیو اپنی جائیداد وچوں اپنی آمدنی وچوں اپنی پراپرٹی وچوں اپنی زمین وچوں تھوڑی جی زمین کدی رب دے راہ لئی بھی وقف کر دیو پھر ویکھیا جے زندگی جین دی چاسی الگ ہوئے گے زندگی گزارن دا مزائی الگ ہوئے گا جدوں تیرے مال وچوں تیری آمدنی وچوں ایک حصہ مخصوص ہوئے گا تیری طرفوں کہ اے حصہ رب دے غریب بندیاں واسطے اے حصہ مسکیناں واسطے اے حصہ یتیماں واسطے ادوں ویکھی تینوں رات نوں سون دیاں چساں کنیاں آن گیاں ادوں ویکھے تینوں زندگی گزارن دا جناب والا مزہ کنا آئے گا میرے محبوب پیغمبر دی سنت آپ نے اپنی جناب والا تھوڑی جی زمین جڑی ہے وہ مسافران تے مجاہداں واسطے وقف کیتی ہوئی سے سبحان اللہ میرے محبوب پیغمبر دیاں سونیاں سونیاں اداواں آج میں تاں پہ دستاں کہ میرے محبوب پیغمبر نے دنیا نو پسند نہیں کیتا میرے نبی نے اللہ نو پسند کیتا ہے میرے نبی نے اللہ دی رضا نو پسند کیتا ہے میرے نبی دے اللہ دے فضل نو پسند کیتا ہے میرے نبی نے اللہ دے دین نو پسند کیتا ہے میں قربان جاواں آج آجا تمہیں دنیا تو تھوڑی جی بے رغبتی کر لے نبی دی سنت تے عمل کر دیا ہویا تے رب دے دین واسطے تھوڑا جیا ٹیم زیادہ دے دے اللہ پاک دی قسمیں نبی دی سنت تے نقش قدم تے اس چلن دی ادا دی وجہ تو رب سونا تیرے نالج دے پیار کرے گا کہ تیری زندگی دے سارے گناہ معاف فرما دے وے گا رب دا قرآن سچا او میاں رب دا قرآن سچا فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یحببکم اللہ یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم جتنوں حالے بھی سمجھ نہیں آئی تے مسلم شریف دے اندر ایک حدیث ہے میرے نبی دی زندگی کیسی سی میرے نبی دا طرز عمل کیسا سی میرے نبی دیاں اداماں کیسیاں سن مسلم شریف دے اندر حدیث ہے راوی حضرت ابو ہریرہ نے فرماندے نے ایک واری میرے نبی کل کوئی پرونا آ گیا ایک واری میرے نبی کل کوئی مہمان آ گیا اس مہمان دی مہمان نوازی واسطے میرے نبی نے اپنے سارے گھران دے اندر پیغام بھیجے آئے کسے گھر دے اندر کوئی کھان دی چیز ہوئے میں اپنے مہمان نو کھانا کھلاواں قربان پیغمبر دی زندگی تے نبی دے سارے گھران وچوں کوئی جواب آیا ہے سونے گھر دے اندر پانی تو علاوہ کوئی بھی چیز کوئی نہیں میرے نبی نے فرمایا بھئی میرے مہمان نو کیڑا ہے جڑا اپنے نال لے جاوے دی مہمان نوازی کرے کا انصاری صحابی اٹھیا ابو طلحہ اٹھیا وہ کہندا سونےو اے سعادتہ مینوں لین دیو کہ مہمان کائنات دے رسول دا ہووے تے میزبان ابو طلحہ ہووے اپنے گھر لے جاندے نے تے اگو صحابہ بھی میرے نبی ورگے سبحان اللہ یعنی میرے نبی دیاں آداماں تے عمل کرن والے بیوی نو پوچھ دینے اللہ والی ہے اے ویکھنا آج گھر دے اندر کون آیا ہے اے ویکھنا ہر گھر دے اندر کیڑا مہمان آیا ہے اے ویکھنا آج گھر دے اندر رونقاں نے بیوی پوچھ دیئے کون مہمان ہے تے خامد نے آکھیا اللہ والی ہے اے مہمان تے مصطفیٰ دا مہمان ہے کملی والی
والے دا مہمان ہے گھر دے اندر کوئی کھانو شے کے کوئی نہیں تے بیوی آندی ہے اللہ والے بچے واسطے تھوڑا جیا کھانا بچا کے رکھیا ہویا سے اس تو علاوہ گھر اندر اور کوئی شے نہیں تے ابو طلحہ کہندے نے نی بیوی ہے نی کرما والی ہے اے میری بیوی بچے بھکے سو سکدے نے پر مصطفیٰ دا مہمان بھکا نہ جاوے بچیاں نو بھکا سلا دیتا اللہ واللہ حدیث دے اندر ایک روایت دے اندر حضرت ابو طلحہ فرماندے نے نی کرما والی ہے جدو اسی کھانا کھان لگیے اے جناب والا بہانے نال اپنے دوپٹے یا کسے چادر دے ذریعے دیوے نو چال مار دیویں دیوا بجھ جاؤ گا مہمان سمجھے گا میں بھی مہمان نال مل کے روٹی کھا رہا لیکن میں مہمان نال کھانا نہیں کھا سکتا کیونکہ کھانا تھوڑا ہے جدوں صبح ہوئی ہے میرے نبی دے کول آئے نے میرے نبی نے فرمایا ابو طلحہ راتی تیری تے تیری بیوی دی ادا اتے اللہ مسکرایا ہے تیری تے تیری بیوی دی ادا اتے اللہ مسکرایا ہے نالے رب نے تواڈی شان اندر قرآن کھلایا ہے فرمایا وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن شُقَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ جڑا اے دل دی جناب والا کنجوسی کلو بچ گیا دل دی ہرس کلو بچ گیا جڑا مال دی ہرس کلو بچ گیا او ہوئی کامیاب میرے نبی نے بھی یہ ہوئی دعویٰ دیتیاں نے کہ مال حلال دا اکٹھا کر سکتے ہیں لیکن اس مال دی خاطر کتے رب نو نہ بھلا دیویں اس مال دی خاطر کتے غریبانو نہ بھلا دیویں اس مال دی خاطر کتے رب دے دین نو نہ بھلا دیویں رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ وَلَلدَّارُ الْآخِرَةُ خَيْرٌ لِلَّذِينَ يَتَّقُونَ أَفَلَا تَعْقِلُونَ میرے محبوب پیغمبر نے یہ دعویٰ کیوں دیتیاں کیونکہ میرے نبی دنیا نو پسند نہیں کر دے میرے نبی دنیا دے رب نو پسند کر دے نے اس واسطے میرے پیارے بھائیو اللہ دی محبت نو اگے رکھیے اللہ دے دین دی محبت نو اگے رکھیے اللہ دے نبی دی محبت نو اگے رکھیے باقی محبتاں بعد اندر رکھیے اللہ عمل دی توفیق عطا فرمائے